سبھی دوست ایک محبت سے درود پاک پڑھیے صلی اللہ علیہ یا نال نصیب ملاپ سجن دے نصیب ملاپ سجن دے تے نال نصیب اڈی او نظر کسے چلدا زور
ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واللہ یعلم ما فی قلوبکم سبحان صدق اللہ مولانا العظیم. ایک دفعہ درود پاک پڑھو سارے. صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، صلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. بھائی خوش رہو صوفیو، اللہ سبحان آمین آمین آباد رہو آمین. اسی طرح اللہ دے ذکر دی مستی دی اندر، سبحان اللہ اسے کیف دی اندر، اللہ اللہ اسے محبت دی اندر، سبحان اللہ اسے جنون دی اندر سبحان اللہ اللہ تو انو اللہ آباد رہا. آمین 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 خوش رہو صوفیو، آمین خوش رہو. آمین. فقیر دا دل تساں آج خوش کر. اللہ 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 آمین فقیر دا دل خوش کر خوش کر دے. اللہ اللہ کس اللہ بات تو خوش کیتا ہے کیا بات جی میں تساں اپنے رب نو یاد کیتا، سبحان جس اللہ محبت دے نال، اللہ اللہ جس شوق دے نال، اللہ جس جذبے دے نال، کیا بات ہے جس عقیدت دے نال سبحان اللہ تساں محفل پاک دے اندر آئے ہو کہ اللہ. اپنے رب نو مل کے یاد کیتا ہے. سبحان تو انو ویکھ کے فقیر دا دل خوش، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ دل خوش ہو، اللہ صدقے جائیے دل خوش ہویا ہے. سبحان اللہ دل خوش ہویا ہے کیونکہ تساں دلوں رب نو یاد کیا بات کیا بات تساں دلوں یاد کیتا. سبحان اللہ فقیر بھی ہر ویلے ہی دعا کردا ہے سبحان اللہ اللہ. مینوں تانوں سب نو ہمیشہ خلوص دل نال اپنی یاد. آمین آمین تے تساں دلوں یاد کیتا ہے تے پھر دل کیتا ہے بات پھر دل دی ہی کی. اللہ اللہ میں دوران سفر پیچھے اس موضوع تے کافی بات کردا رہا. سبحان آج ہن سوچ رہے اساں کیڑی بات کراں. ہائے ہائے پھر بات دل چایا کہ دل خوش ہویا تے گل بھی دل دی ہی کی. دل خوش ہویا ہے تے بات بھی دل دی ہی کیتی ہے. جڑی آیت کریمہ تلاوت کیتی نا فرمایا سبحان اور اللہ جاندا ہے، سبحان اور اللہ جاندا ہے جو تواڈے دلاں وچ ہے. اللہ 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 جاندا ہے جو تواڈے دلاں وچ. دیکھو میں اکثر اس موضوع تے اگر کچھ چند جملے عرض کراں نا تو یہ بات ضرور عرض کردا ہوندا کہ صوفیات دی بارگاہ وچ اسی اس واسطے حاضر ہوندے ہاں. اللہ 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 انہاں دی بارگاہ اس واسطے حاضر ہوندے ہاں کہ اے جڑے اللہ والے نے نا یہ دلاں دے طبیب ہوندے. اللہ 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 دلاں دے طبیب ہوندے نے. اسی اس واسطے حاضر ہوندے ہاں اللہ کرے انہاں دی نظر کرم ساڈے دل تے آمین ساڈے دل تے ہو جائے اور ساڈے دل چوں اے دنیا دی محبت ختم ہو جائے، آمین دنیا دی لالچ ختم ہو جائے، انا مک جائے، تکبر مک جائے، حسد ختم ہو جائے، بغض ختم ہو جائے، ریاکاری ختم ہو جائے، الغرض کے ہر قسم دی بیماریاں تو دل پاک ہو جائے. آمین اور اینا دلان دی اندر پھر اللہ اور اس دے محبوب کریم دی محبت پیدا. آمین اسی اس واسطے صوفیہ دی بارگاہ حاضر ہونے. نوجوان صوفیہ میری بات نو ماشاءاللہ میں پتا ہے بڑے پڑھے لکھے ساتھی سے بیٹھے ہو تو میں تے ہے بھی کام علم ہاں تے نہ میرے کو فن خطاب. اللہ ہاں با کسی دی غلامی کرنا جڑی بات سمجھاواں ذرا غور نہ سمجھے سبحان اللہ جڑی سمجھ آوے سمجھاندا بھی وہی ہونا. ہائے ہائے اللہ اللہ سمجھ آوے وہ بات سمجھاندا تانوں. سبحان اللہ ٹھیک ہے نا تو بات ذرا غور نہ سنیا کرو. ہن تہاڈا ذوق ہے نا اللہ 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 ذوق ہے نا اللہ جویں ذکر کر رہے سو ہن اسے ذوق نال اسے شوق نال اسے محبت نال فقیر دی بات سنو ایک ایک جملہ انشاءاللہ وہ تانوں سمجھ آئے گی اور دلاں دے وچ جائے گا کہ انشاءاللہ انشاءاللہ ہن تساں اس ذوق نال سننا ہے انشاءاللہ. تو کس واسطے حاضر ہونے ہیں جی یہ اللہ والے دلاں دے طبیب ہوندے دلاں دے طبیب. اللہ اللہ کوئی ضرورت نہیں یار اللہ اللہ تسی میری بات دل وچ لے کے جا یہ کافی. تو ٹھیک ہے جی بات سمجھ آ گئی. اللہ والے دلاں دے طبیب. ٹھیک ہے
ਇਹ ਦਿਲ ਜਿਹੜਾ ਹੈ ਦੋਸਤੋ, ਇਹ ਜਿਸਮ ਦੇ ਅੰਦਰ ਗੋਸ਼ਤ ਦਾ ਇੱਕ ਮਾਮੂਲੀ ਜਿਹਾ ਟੁਕੜਾ ਹੈ ਨਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮਾमूली ਜਿਹਾ ਟੁਕੜਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਸ ਦੀ ਅਜ਼ਮਤ ਔਰ ਅਹਿਮੀਅਤ ਦਾ ਅੰਦਾਜ਼ਾ ਲਗਾਓ। ਇਹ ਹਦੀਸ ਪਾਕ ਸੁਣੋ, ਹਦੀਸ ਕੁਦसी, ਸੁਭਾਨ अल्लाह फरमा रहा है, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, अल्लाह फरमा रहा है, ना मैं ज़मीन समा सकता, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ना मैं आसमान समा ਕੀ सकता। ਬਾਤ ਹੈ, ਹਾਏ ਹਾਏ गोश्त दा जिस्म दे अंदर छोटा जिहा टुकड़ा है, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, मामूली जिहा टुकड़ा है। अल्लाह की फरमा रहा है, ना ज़मीन समा सुभान सकता, अल्लाह। ना आसमान समा अल्लाह सकता। हाँ, कल्बे मोमन दे अंदर ए वुसअत है कि मैं उसके अंदर बसेरा। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਅੱਲਾह ਅੱਲਾह, कल्बे मोमन दे अंदर ए वुसअत है कि मैं उसके अंदर बसेरा करा। बसेरा सूफियान देखो ना, इस हदीस पाक को आपनों अपनी किताबां तसव्वुफ दी बड़ियां किताबां मैं इसनों पढ़िया, दर्ज फरमाया सूफिया ने भी। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, अल्लाह फरमांदा है कि मैं कल्बे मोमन दे अंदर वुसअत है कि उसके अंदर बसेरा करा। ਸੁਭਾਨ फिर सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह ने क्या खूबसूरत अंदाज दे अंदर इस बात नूं सुभान समझाया अल्लाह। कि दिल दरिया समंदरों डूंगे, अल्लाह अल्लाह। कौन दिलां दियां जाने हूँ, विचे बेड़े विचे झेड़े, सुभान अल्लाह। विचे वंज महाने हूँ, 14 तबक दिले दे अंदर तंबू वांगण ताने हूँ, जेड़ा महरम दिल दा बाहू सोयो रमज पिछाने हूँ, ਹੋ ਅੱਲਾਹ, ਹੋ ਅੱਲਾह, ਹੋ ਅੱਲਾह, सोयो रमज पिछाने हूँ। अर्जो समा कहाँ तेरी वुसअत को पा सुभान अल्लाह, सके, सुभान अर्जो समा कहाँ तेरी वुसअत को पा सके, मेरा ही दिल है वो कि जहाँ तू समा सके। अल्लाह अल्लाह ना जमीन समा सके, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ना आसमान। ਹਾਏ ਹਾਏ, ਕੀ ਬਾਤ ਹੈ, ठीक है, हुण बात समझ आ रही ना, सुभान तुहानू समझ आंदी की तो फिर मैं जुमले अर्ज करदा। हुजूर गौस से आज़म आप फरमांदे मैं अल्लाह दी बारगाह च अर्ज कीती, या बारी ताला तेरा ठिकाना किथे, ਸੁਭਾਨ ठिकाना किथे। हुक्म होया उन्हां दिलां दे कोल आ, ਅੱਲਾਹ, उन्हां दिलां दे कोल आ जेड़े मेरी मुहब्बत दे विच शिकस्त हो। हाय हाय अल्लाह बचा बचा के न रख इसे, तेरा आईना है वो आईना, शिकस्ता हो तो अजीज तर है निगाह आईना क्या साज। बात, क्या बात, सुभान अल्लाह, शिकस्ता हो तो अजीज तर है निगाह आईना साज में। हुक्म की होया उन्हां दिलां दे कोल आ जेड़े मेरी मुहब्बत दे विच शिकस्ता हो, सुभान मेरी मुहब्बत शिकस्ता हो। तो हजरत मूसा अलैहि सलाम ने भी अल्लाह दी बारगाह च अर्ज कीती, या अल्लाह तेनू किथे तलाश करा, अल्लाह, या अल्लाह तेनू किथे तलाश करा। फरमाया टुटे हुए दिलां दे कोल, टुटे हुए दिलां दे कोल। अर्ज कीती, मौला अपने दिल तो ज्यादा और कोई दिखाई नहीं देंदा, अल्लाह मैनू तो अपने दिल तो सिवा होर कोई इस तो ज्यादा होर कोई दिखाई नहीं देंदा। ते की फरमाया, फरमाया मूसा पे जिथे तू है उत्थे ही मैं, जिथे तू है उत्थे ही मैं। मां अर्जो समा कहां तेरी वुसअत को पा सके, मेरा ही दिल है वो कि जहां तू समा सके, जहां तू समा। तो बात याद रखो, बात याद रखो, सुभान अल्लाह, बात याद रखो। क्या देखो बात, अबू जहल जड़ा सी बज़ाहिर हसीनो जमील, बज़ाहिर हसीनो जमील, जमील सी, बज़ाहिर दी गल कर, बज़ाहिर बंदा रंग गोरा हो सकदा है, ठीक है, बज़ाहिर हसीनो, लेकिन दिल दी दुनिया उजड़ी सी, बर्बाद सी। ते की बनया, मरदूद बन गया। ते बिलाले हबशी दा रंग ते काला सी, बिलाले हबशी दा रंग काला सी, पर दिल इतना रोशन सी कि अल्लाह दी बारगाह च मकबूल हो। सुभान अल्लाह, अबू जहल ने अपने ज़ाहिर और बाहर नु ते धोता, पर दिल दी सफाई दी तरफ तवज्जो नहीं दी। अल्लाह, मरदूद बन गया ते बिलाले हबशी ने अपना अंदर धो लिया, अल्लाह, अंदर धो लिया, जन्नत दी शहर दा हकदार बन गया। फिर बाबा फरीदुद्दीन गंजे शकर रहमतुल्लाह अलैह इत्थे फरमाया ना, बाहरों मल मल धोंदी है, अंदरों मल मल। अल्लाह अल्लाह, अल्लाह अल्लाह, क्या बात है, बारो मियां सदकी बारो बार ना हूंज ना कुड़िए, सट अंदर दा कूड़ा, हाय हाय सट अंदर दा कूड़ा, बारो बार हूंज ना कुड़िए, सट अंदर दा कूड़ा कूड़ा। सट उसने अपने ज़हर नु ते धोता, बाहर नु, पर दिल दी सफाई दी तरफ तवज्जो नहीं की, सुभान, मरदूद बन गया है। तो देखो दिल जड़ा है ये तवज्जुहात इलाहिया दा मरकज, अल्लाह अल्लाह, तवज्जुहात इलाहिया दा मरकज, मरकज दिल जड़ा है, दिल जड़ा, दिल जड़ा। फिर इनू शैतानी हमले दा भी बहुत ज्यादा खतरा। अल्लाह चोर खाली मकान च नहीं आंदा,
اللہ اللہ تے شیطان بھی پھر اسے مقام تے حملہ ہوندہ نا جی کیا بات ہے جیڑا ایمان حب الہی اور اس عشق رسول دے نال سرشار ہو سبحان شیطان بھی اتھے حملہ چور بھی خالی مکان چ نہیں آندا تے پھر اس دی حفاظت دی ضرورت ہے کہ نہیں اللہ اللہ کیا بات ہے اور تسی تو صوفیاء دی نسبت سبحان اللہ سبحان اللہ صحبت دے اندر بیٹھن والے ہو پھر اس دی حفاظت دی ضرورت ہے سبحان اللہ شیطانی حملے دا خطرہ ہے حفاظت دی بھی ضرورت اس دی ہے نا جی تے پھر اگر خود حفاظت نہ کر کیا بات خود حفاظت نہ کر سکے تے پھر کسے دل دے چوکیدار نال دوستی تے کرنا نہیں اگر خود حفاظت نہ کر سکے دل دے چوکیدار نہ دوستی کر لے دوستی کر لے تو بہرحال پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا سبحان اللہ کہ انسان دے جسم دے اندر ایک گوشت دا ایسا ٹکڑا ہے اگر وہ درست رہے سارا جسم درست ہے اگر وہ خراب ہو جائے سارا جسم خراب فرمایا سن لو وہ دل سن لو او دل دل پاک ہوئے تے پاک ملے بن پاکوں پاک نہیں ملدا سارے جسم دے دھون دھول ہے ٹکڑا دل سبحان اللہ صوفیاء دا انداز بھی کیسا سمجھا سارے جسم دے دھون نالوں دھول ہے ٹکڑا دل دا فرمایا سن لو وہ دل ہے سبحان وہ دل ہے تو جدوں دل دوستو اللہ دی نظر رحمت دی جگہ ہے اللہ دی نظر رحمت دی جگہ ہے پھر تعجب اور حیرانگی اس شخص تے وے جیڑا اپنے چہرے نو سنواردا ہے اللہ چہرے نو سنوارن دا اہتمام کردا ہے کیوں اس چہرے نو لوکاں نے ویکھنا ہے بات سمجھ آئی کہ نہیں تعجب اور حیرانگی ہے نا پڑھے لکھے دوست بیٹھے ہوئے کہ اس چہرے نو تے سوارن دا اہتمام کردا ہے کیوں اس نو لوگاں دیکھنا ہے لیکن اس دل نو سوارن دا اہتمام نہیں کردا انہوں پاک اور صاف کرن دا اہتمام نہیں کردا کس دل نو جنہوں رب نے دیکھا سبحان اللہ سبحان اللہ جڑا رب دے نظر رحمت ڈالن دی جگہ ہے جنہوں اللہ دیکھدا ہے او دی صفائی واسطے انہوں پاک کرن واسطے کوئی اہتمام نہیں کردا تعجب اور حیرانگی لی بات ہے نا جی تو پھر آقا کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث بھی سنو حضور نے فرمایا بے شک اللہ تہاڈیاں صورتاں نہیں ویکھدا اللہ تہاڈے اعمال نہیں دیکھدا اللہ تہاڈیاں صورتاں نہیں ویکھدا اعمال بھی نہیں ویکھدا اللہ کی دیکھدا اللہ تہاڈے دلاں دی نیت اللہ تہاڈے دلاں دی نیت تو اس حدیث پاک تو بھی معلوم ہویا کہ دل تے اللہ دا بڑا منظور نظر ہے دل اللہ دا منظور نظر ہے اچھا دنیا چ اگر کوئی کسی بادشاہ یا وزیر دا منظور نظر ہو جائے تو دی شان و شوکت کہندے بڑھ جاندی سبحان اللہ بادشاہ دا منظور نظر ہے وزیر دا منظور نظر ہے تو یار اس دل دا کی مقام ہوئے گا جیڑا اللہ دا منظور کیا بات حکیم نے ساتھ اسلام نے ارشاد فرمایا بے شک اللہ تہاڈیاں صورتاں نہیں دیکھدا اعمال نہیں دیکھدا اللہ تہاڈے دلاں دی نیتاں نو دیکھدا ہے اللہ دلاں نو دیکھدا ہے ہن اے تے ایک دو باتاں سنا کے بات نو ختم کرنے اصل تے دل کر رہا سی جویں تسی دلوں ذکر کر رہے اللہ تسی ذکر کردے رہو تے سندے رہی سبحان اللہ اور تواڈے نال مل کے ایویں ذکر کردے رہی آمین ایسی کیفیت اور ایسی مستی سی کہ دل کر رہا سی بس ذکر ہی کری سبحان اللہ لیکن پھر کوئی اپنی غلامی اور ڈیوٹی بھی ہے تھوڑا تھوڑا تانوں کوئی نہ کوئی بات سمجھاندا بھی رہنا سبحان تو اپنی بھی کوشش کردا رہنا اصلاح دی اور تواڈی بھی تو اللہ کرے اللہ تعالیٰ سانو صحیح سمجھ عطا فرمائے آمین تو اللہ دلاں نو کیونکہ دیکھدا ہے اس تے میں بات عرض کرنا صوفی صاحب حبیب اجمی سن رحمت اللہ آپ نماز پڑھا رہے پیچھے حضرت حسن بصری رحمت اللہ علیہ نماز پڑھ اجمی سن عربی نہیں سن لہجہ انہاں دا جویں ساڈا پنجابی کہہ لو یا اس علاقے دے زباناں دے حساب نال تو اس سادے انداز نہ نماز پڑھائی سادے انداز نہ تو وہ جدو پڑھائی نا تو حضرت حسن بصری رحمۃ اللہ نماز توڑی اور فرمایا اتھے ہی کہ اللہ تے کردے رہندے نے ذکر تے کردے کچھ پڑھ بھی لینا سی اللہ بات سمجھ آئی کہ کیا بات ذکر تے کردے نہیں لیکن کچھ پڑھ بھی لیندے سادے سن اتنا اچھا نہیں سن پڑھے تو اپنے انداز انہوں نے تو برل راج دو ستے
تو خواب اللہ دی بارگاہ اللہ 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 عرض کی کارن ہے یا اللہ میں تیرا قرب کیویں حاصل ہوئے سبحان اللہ میں تیرا قرب کیویں نصیب ہوئے گا یا اللہ میں تیرا قرب کیویں ملے گا تو اللہ نے کی فرمایا حبیب اجمی دے پیچھے نماز پڑھ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہائے اللہ اللہ دلانو دیکھ ہے ٹھیک ہے نا میں ایتھے توڑے ویسے کئی دفعہ عرض کیتا ہے لیکن ہوں بات کیونکہ شروع ہوئی نا اللہ دلانو دیکھ ہے دیکھو نا پھٹے کپڑے بکھرے بال کیا بات پھٹے پرانے کپڑے بکھرے بال تے بکریاں چرامن والا ہوئے ہیں تے اللہ نو یاد کرے تے کیویں کرے یا اللہ کدی آویں تے کنگھی پھیراں سبحان اللہ اللہ کدی آویں نا کدی آویں میں تینوں دباواں میں تینوں کنگھی پھیراں میں تینوں کنگھی پھیراں کون گزریا حضرت موسیٰ علیہ السلام فرمایا چپ کر بے ادبی کر رہے ہیں اللہ انہاں ساریاں چیزاں تو پا کے کی بول چپ کر وہ چپ کر گیا موسیٰ علیہ السلام کو طور تے تشریف رب نال ہم کلام ہون واسطے جدو اس دن اللہ نو پکاریا موسیٰ علیہ السلام نے پکاریا پر اگو جواب کوئی نہیں آیا کوئی جواب نہیں آیا سبحان اللہ تو عرض کی تھی یا اللہ آج خاموشی دا کی سبب ہے خاموشی دا آج کی سبب ہے تو کی فرمایا وہ میرا مقبول بندہ میرا پیارا بندہ جڑا مینوں پیا پکاردا سی مینوں یاد پیا کردا سی انہوں میرے تو کیوں جدا کردا ہے تانوں ملاون واسطے بھیجیا ہے جدا کرن تے نہیں نا بھیجیا سبحان اللہ تو بکریاں چراون والا بکھرے بال پھٹے پرانے کپڑے تے پکار کے میرے یا اللہ کدی آویں تے کنگھی پھیراں پر ہن دیکھو نا اللہ دلاں نوں ویکھدا ہے نا سبحان اللہ انہوں فرما رہا میرا مقبول مقبول بندہ پیارا بندہ فرما رہا اس نے کیونکہ وہ دلاں نوں دیکھدا ہے ارے ذوق ہے بات جاری رکھ سبحان دیکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور طواف فرما رہے سبحان اللہ پیارے آقا کریم طواف فرما رہے تو اگے ایک عرابی جیسے ساڑھے پینڈو دیہاتی بند عرابی نو طواف کر دیا پایا اور وہ پڑھ رہا سی کی پڑھ رہا سی یا کریم کی پڑھ رہا سی یا کریم میرا بولو نا سارے کی پڑھ بولو یا کریم یا کریم حضور نے پیچھے پڑھنا شروع کر دیتا یا کریم وہ مذاب رحمت دی طرف جاندہ پڑھ دا یا کریم پیارے آقا کریم پیچھے پڑھ دے یا کریم وہ رکن یمانی دی طرف جاندہ پڑھ دا یا کریم حضور پیچھے پڑھ دے یا کریم غورت کرو وہ پیارے آقا کریم پیچھے پڑھ دے یا کریم وہ دے پیچھے پڑھ یا کریم سبحان اللہ اس نے نا دیکھیا میں پہلے عرض کی تھی سادہ بندہ دیہاتی بندہ ہے اس نے پیچھے مڑ کے دیکھیا تو پیارے آقا کریم نو دیکھیا سبحان اللہ تے دیکھ کے کی کہندہ اے حسین چہرے والے اے خوبصورت قد والے اگر توڑا چہرہ اتنا حسین نہ ہوندا تو میں توڑی شکایت اپنے محبوب نبی دی بارگاہ کرنا کہ میں نو پینڈو سمجھ کے میرا مذاق کر دیو دوستو پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے دیکھیا دیکھ کے مسکرائے فرمایا کہ اپنے نبی نو پہچان ہے عرض کردہ نہیں فرمایا ایمان کس نہ لے کے آیا عرض کردہ ہے حضور بن دیکھیں بن دیکھیں من لیا اور فرمایا تینو مبارک ہوئے میں دنیا تیرا نبی ہاں آخر تیری شفاعت سنیا قدمہ چ گر گیا مبارک قدمہ دے بوسے لین لا گیا تو راوی کہندے نے اتنے چ حضرت جبریل آئے سبحان اللہ اور فرمایا اللہ سلام فرماندہ اللہ سلام فرماندہ اور فرماندہ ہے کہ اسی اس عرابی دا حساب لواں اس عرابی دا اللہ فرما رہے اسی حساب لواں گے عرض کہتا حضور کہ اللہ میرا حساب لے گا فرمایا ہاں چاہے گا تے اللہ حساب لے گا چاہے گا تے اللہ حساب لے گا عرض کرتا ہے میں اگے عرض کی تھی دیہاتی تے سادہ بند ہے پر اللہ دلاں نوں ویکھدا ہے کیویں عرض کرتا ہے کہ حضور اگر اللہ میرا حساب لے گا تو میں بھی وہ حساب میں بھی وہ حساب لواں گا پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تو کس بات تے اللہ دا حساب لے گا کس بات تے اللہ دا حساب لے گا عرض کرتا ہوں
میرے گناہاں دا حساب لے گا میں اودی بخشش دا حساب لوں میرے گناہ زیادہ یا تیری بخشش زیادہ ہے او میری نافرمانی دا حساب لے گا میں اودی معافی دا حساب لوں گا او میرے بخل دا حساب لے گا میں اس دے کرم دا حساب لوں گا ایسے جملے جدو اس نے عرض کیتے حضور دی بارگاہ آپ دیاں مبارک اکھاں چو آنسو سبحان حضور نے سنیا تے مبارک اکھاں چو آنسو اتنے آنسو دوستو اتنے آنسو کہ داڑھی مبارک آنسو نال تر ہو گئی پھر حضرت جبریل آئے اللہ سلام فرماندہ ہے اے محبوب آپ اتنا نہ روو آپ دے اتنے روون نال فرشتے اپنی تسبیح اور تحلیل بھول گئے نے آپ اپنے سے امتی نو فرما دیو اللہ فرماندہ ہے جا نہ تو ساڈا حساب لا نازی تیرا حساب اپنے اس امتی نو فرما دیو اللہ فرماندہ ہے جا نہ تو ساڈا حساب ہے نہ اسی تیرا حساب ہے اور اس نو خوشخبری سنا دیو کہ جنت دے اندر ساتھی بھی ہو جنت اندر آپ دا جنت دے اندر آپ دا ساتھی بھی ہوئے گا ایک خوشخبری بھی سنا دیو سبحان اللہ ہن بات سمجھ آئی نا اللہ دلانو دیکھدا ہے دیکھو وہ قبر کھود دیا نا ایک شخص دی قبر کھول گئی بڑی خوشبو بڑے اجالے کفن تک میلا نہیں بڑی خوشبو اس دے اندر سبحان اللہ وہ لوگاں نے سوچیا بڑا خوش قسمت ہے خدا گھر تلاش کیتا انہاں دی بیوہ نال ملاقات کی تھی پوچھیا تیرے خامن دا کیڑا ایسا عمل سی کہ او دا کفن تک میلا نہیں او دی قبر دے اندر بڑے اجالے بڑی خوشبو نے کیڑا عمل سی او دا ایسا تو او جڑی سنم مائی صاحبہ وہ کہن لگیاں ان پڑھ بندہ سی سادہ بندہ سی کچھ بھی نہیں سی آندہ انہوں میں تو دا کوئی ایسا عمل ہو رہی یاد نہیں ہاں قرآن نہیں سی پڑھیا پر قرآن نال دلو محبت سبحان اللہ قرآن نہیں سی پڑھیا پر دل نال قرآن نال فجر دے وقت لوگ نماز واسطے جاندے نا مسجد وہ بھی نماز پڑھدا تے نماز تو بعد نہ باہر آندا تے لوگ قرآن پاک دی تلاوت کردے انہاں نوں دیکھدا نا تے او دا دل بڑا افسردہ ہو جاندا کاش میں بھی پڑھیا ہوندا کاش میں بھی پڑھیا ہوندا اے سعادت تے برکت مینوں بھی مل جاندی لوگ قرآن پاک پڑھ رہے ہیں ایسے پریشانی دی عالم چو اپنے کار چلا جاندہ کار جا کے الماری تو قرآن پاک دا نسخہ اٹھاندہ میں پہلے عرض کہتے قرآن پڑھیا نہیں قرآن نال محبت آتا ہے قرآن پاک کھول دا ان پڑھیا نہیں انگلی پھیر دا کہندہ میں نہیں پتا کی لکھا میں نہیں پتا کی لکھا پر جو لکھے ہے سچ لکھے سبحان اللہ میرے رب دا کلام ہے سبحان اللہ رب دا کلام جو لکھے ہے ایک سطر تے انگلی پھیر دا تے کہندہ اے بھی حق ہے اے بھی سچ ہے اے بھی حق ہے اے بھی سچ ہے میرے رب دا کلام ہے جو لکھے ہے سچ لکھے ہے جو لکھے ہے سچ لکھے ہے پڑھیا کوئی نہیں وہ کہنے لگی میں نے تو دا ہور کوئی عمل یاد نہیں ہاں قرآن پڑھیا نہیں سی پر دلو قرآن نال محبت رکھدا سی اے قرآن پاک دی او محبت دی برکت ہے جڑا تسی آج دا کفن تک میلا نہیں سبحان دی قبر دے اندر خوشبوواں دیکھ رہے ہو اجالے دیکھ رہے ہو اے قرآن پاک دی محبت دی برکت دی تو اللہ دلانو دیکھدا ہے دیکھو میلاد شریف دا مہینہ ہے پرسوں کو ساتھی اپنے آئے سن تھے لاہور محفل پاک دے اندر بڑی خوبصورت محفل پاک بڑی پرخیف محفل پاک آغاز دے اندر کوئی ساتھی بیٹھے سن جو محفل پاک دے اندر تشریف لے آئے تو میں اتھے ایک نا میلاد پاک دے والے نا آخر دے کیونکہ میں پہلے گل بھی یہی عرض کر رہے ہیں اللہ دلانو ویکھدا ہے اور دلوں کو یاد کر کے تے ویکھے دلوں پکار کے تے ویکھے حضور دے میلاد شریف دی محفل چ بیٹھے ہو ذکر دی محفل چ بیٹھے ہو ایک بات میلاد شریف دی بات ایک ہی بات سبحان ایسے بات پھر بات نو ختم کر دیں ٹھیک ہے نہیں تو اے میلاد شریف دی ایک بات سن لو کہ جس طرح اے میلاد شریف دا مہینہ ربیع الاول شریف آ گیا اس طرح حضور غوث پاک دا زمانہ حضور غوث پاک دا زمانہ ہے تو اس وقت دا جڑا بادشاہ بغداد دا اس نے اپنے وزیراں تے مشیراں نو بلایا بلا کے کہنے لگا کہ جیسا لوگ آج کل میلاد شریف دی محفلاں کردے نے تو میرے محل دے اندر بھی محفل میلاد دا سبحان اللہ وزیران مشیران نے کیا ٹھیک ہے جی انہوں نے کہا دعوت نامے چھپاؤ بڑے بڑے لوگانوں امیرانوں وزیرانوں بڑے بڑے لوگانوں دعوت دیتی جائے سارے پاک اور صاف ہو کے باوضو ہو کے سب محفل چان پاک صاف ہو کے آن کیونکہ محفل ہو دی ہے نا جڑا پاک کرنا آیا
اس طرح پاک اور صاف ہو کے آن سب آن لیکن بڑے بڑے لوگوں دعوت ہوں میری بات سمجھ آئی بڑے بڑے لوگوں وزیراں مشیراں دعوت اچھا وہ جدو آیا نا وہ دن آ گیا تو لوگ وہ محل دی طرف جا رہے بڑے بڑے لوگ جا رہے وزیر جا رہے امیر جا رہے بڑے لوگ جا رہے رش لگا تو ایک بغداد دے اندر غریب اور بوڑھی عورت وہ بھی رہندی سی سبحان اللہ اس مائی نے اپنی بیٹی نو کیا بیٹا کی گل ہے لوگ کیوں بادشاہ دے محل دی طرف جا رہے ہیں بادشاہ دے محل دی طرف اتنے لوگ کیوں جا رہے ہیں وہ کہنے لگی اماں جی آج تو انہوں پتہ نہیں حضور دا میلاد ہے تے بادشاہ دے دربار دے اندر اپنا محل دے اندر بھی میلاد شریف دا اہتمام کیتا گیا ہے اور میلاد پڑھن واسطے حضور غوث پاک نو بلایا گیا سبحان اللہ سبحان اللہ میلاد شریف پڑھنا سے کنوں بلایا گیا حضور غوث پاک نو بلایا گیا میلاد پڑھن واسطے حضور غوث پاک نو بلایا گیا تو برحال وہ مائی دا دل کیتا کہنے لگے بیٹی مینوں بھی لے چل تو چھڑی دے سارے وہ بوڑھی خاتون محل دی طرف آہستہ آہستہ چلنا شروع کر دیتا محل دے بوئے تے پہنچی پہرے دارہ کیا مائی کدھر میں حضور دے میلاد تے آئی ہیں دعوت نامہ حضور دا میلاد ہوئے تے دعوت نامہ انہیں کہا نہیں جس کو دعوت نامہ نہیں وہ اندر نہیں جا سکتا جنہوں لوگوں نے بلایا گیا ہے جنہوں نے انوائٹ کیتا گیا ہے صرف وہی اندر جان گئے اور عام نہیں کوئی جا سکتا انہوں نے کہا نہیں بیٹا حضور دا میلاد ہے میں جامن دے انہوں نے کہا مائی تینوں کہہ رہے چلی جا اندر نہیں جا سکتی دعوت نامے تو بغیر اس کو تکا لا گیا مائی تھلے گر گئی نیچے گری نا تے اسے دکھی دل نال بڑے دل نال اس نے اکھاں چوں آنسو آئے اکھاں چوں آنسو آئے تے بڑے دل نال بغداد چ کھڑے ہو کے تے مدینہ شریف دی طرف منہ کر کے مدینہ شریف دی طرف منہ کر کے پیارے آقا کریم دی بارگاہ عرض کر دی حضور تسی امیراں دے نبی نہیں تس تے غریباں دے بھی نبی ہو تے مینوں اج تہاڈے میلاد دی محفل دعوت نامے دی وجہ تو نہیں آن دیتا گیا تسی صرف امیراں دے نبی تے نہیں تس تے غریباں دے بھی نبی ہو ایویں انہیں حضور دی بارگاہ چ عرض کیتی عرض اس بارگاہ چ ہوے دلوں پھر تے او پہنچے نا بہرحال واپس ٹری تے کہن لگی بیٹی گل سن ہن چلنے ہیں کار اتھے تے سانوں نہیں جان دیتا پر انج کر چار پائی بچھا جڑا کو کار نمی چادر بستر ہے وہ بھی بچھا سرانے لے پاسے میں بہنی پیران لے پاسے توں بیٹھ جا میں حضور دا میلاد پڑھنی تو سبحان اللہ کہی سبحان اللہ اوتھے حضور غوث پاک میلاد پڑھن گے سبحان اللہ تے ایتھے چلو اسی بھی میلاد پڑھ لینے تو سبحان اللہ کہی جائے سبحان اللہ میں تینوں میلاد سنانی ہے لو ادھر بھی میلاد شروع ہو گیا ادھر حضور غوث پاک پڑھ رہے ادھر بوڑھی مائی پڑھ رہی ہے بیٹی سبحان اللہ کہہ رہی ہے ساری رات بیت گئی کہن لگی رات تے انہاں دی بھی ننگ جانی رات ساڈی بھی ننگ حضور نو یاد کر دیاں رات ساڈی بھی ننگ جانی رات انہاں دی بھی گزر جانی ساری رات میلاد پڑھ ساری رات پڑھ دی رہی جدوں پچھلا پہر ہے نا آخری وقت تے او بیٹی کہنے لگی مائی تھوڑا جا ذرا آرام نہ کر لی تھوڑا لے لی تو میں وضو کر لاں تو پھر بعد جو پڑھنا شروع کر دینا کہ ٹھیک ہے وضو کرنا سے باہر جان لگی تو بوئے چ ویکھیا تے کی دیکھ دی حضور غوث پاک اس بوئے نو چوم رہے نے شیخ عبد القادر جیلانی حضور غوث پاک رحمت اللہ علیہ اس غریب مائی دے بوئے نو چوم رہے بوئے نو چومدے پینے انہیں ویکھیا دوڑی ماں جی باہر تے آؤ انہیں کی گل ہوگی حضور غوث پاک آئے نے محل دے اندر میلاد پڑھ رہے ہیں ساڑھے بوئے تے کس طرح آگئے ساڑھے غریبان دے بوئے تے کس طرح چل کے آگئے وہ بادشاہ دے محل لے سن پھر مغالطہ لگیا وہ کہنے لگی نہیں حضور غوث پاک نو میں نہیں بھول سکتی انہوں دا چہرہ مبارک میں نہیں بھول سکتی وہ حضور غوث پاک کی تشریف جائے نے کہنے لگی اچھا میں نو بخا اٹھی ویکھن واسطے باہر گئی بوہ کھولیا تے حضور غوث پاک بوئے نے چمدے آپ دے قدمہ گر گئی حضور تسی تے میرے غریب تے بوئے تے آپ نے فرمایا میں ایمی نہیں آیا اور بی بی میں نو پیجیا گیا میں بھی مائی نہیں آیا دونوں آپ نے کی فرمایا میں بھی نہیں آیا میں تے میلاد پڑھ رہا تھا تو پیارے آقا کریم علیہ السلام تشریف لے آئے فرمایا بیٹا عبد القادر ایتھے نہیں پہلے اتھے چلنا ہے
ਪਹਿਲੇ ਹੁਣ ਉੱਥੇ ਜਾਣਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਸਿਰਫ ਅਮੀਰਾਂ ਦੇ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਉਹ ਮੈਨੂੰ ਉਹਨੇ ਐਵੇਂ ਕਿਹਾ ਹੁਣ ਪਹਿਲੇ ਉਹਦੇ ਬੂਹੇ ਜਾਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੈਂ ਐਵੇਂ ਨਹੀਂ ਆਇਆ ਮੈਨੂੰ ਭੇਜਿਆ ਗਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਜ਼ੂਰ ਨੇ ਭੇਜਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ تو بات ہون دل تو شروع ہوئی سی تو سمجھ آئی نا جی سبحان اللہ دلوں یاد کرو یاد دلوں یاد سبحان اللہ خوب مستی دی اندر کرو اللہ دا ذکر کرو جدو کرو رب نو یاد خوب مستی دی اندر دلوں یاد کرو دلوں پکار کے تو ویکھے دلوں پکار کے تو ویکھے تو بہرحال اللہ تعالیٰ ہمیشہ تو انو میں نو سب نو خلوص دل دے نال اپنی یاد کرن دی توفیق آمین اور انہا ذکر اور فکر دی محافل دی برکت دے نال صوفیاء دی نسبت محبت اور عقیدت دی برکت دے نال اللہ ساڑے دلانو زاری بھی باطنی بھی ہر قسم دی بیماریاں تو پاک ہے آمین محفوظ فرما چھڑے اور ایسا دل عطا فرما چھڑے جڑا او دی بارگاہ آمین او دی بارگاہ قبول ہو جائے تو بہرحال بہت دل خوش ہوا ہے بھائی سبحان او دی بات اللہ اللہ صوفیو تسی خوش رہو آمین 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 خوش ہو گئے دعا میرے کل ہے تو آڑا سے جڑے میں بھی دلوں کرتا سبحان اللہ سبحان خوش رہو آباد رہو آمین اور اللہ تعالیٰ تو انو اس عمل دی اندر ہمیشہ استقام آمین آمین نظر باتو اللہ آمین اللہ صاحب دی حاضری اپنی بارگاہ آمین فرمائے ان سارے ساتھی فوری طور تے صلوات مصطفیٰ جان رحمت لا آنکھوں سلام مصطفیٰ جان رحمت لا آنکھوں سلام یہ آنے سے یسرب سے مدینہ بنا ان کے قدموں کی برکت پہ لاکھوں السلام اے خدا کے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول آمین بسم اللہ الرحمن الرحیم یا مولا کریم ختم خواجگان درود پاک ذکر پاک کلمہ پاک محفل پاک دا ثواب حضور علیہ السلام دی بارگاہ دے اندر ہدیتاً تحفتاً پیش کیتے جاندہ ہے آپ دی طفیل جمیع الانبیاء شہداء صالحین نقشبندیہ چشتیہ ویسیہ قادریہ نشاہیہ سہروردیہ تمام سلاسل دے تمام بزرگ روحوں پاکن پہنچائیں بالخصوص پنجتن پاک درود پاک نو حضور مائی صبر رضی اللہ تعالی عنہ حاضر مبارک نو حضور قبل عالم حضور خواجہ صاحب رحمت اللہ علیہ تعالی محترم الطاف حسین صاحب نور سمد دی روح مبارک نو پہنچائیں یا اللہ اس دا ثواب حضور علیہ السلام دی کل امت دی روح مبارک نو پہنچائیں یا اللہ اس دی برکت دے نال کلی مشکلہ آسان فرمائیں یا اللہ پاک تمام دوستان دے کاروبار روزگار چ برکت عطا فرمائیں یا اللہ جو بیمار نے صحت عطا فرمائیں مولا کریم جو بے اولاد نے اولاد نرینہ عطا فرمائیں مولا کریم تمام دوستان دے روزگار چ برکت عطا فرمائیں یا اللہ پاک محترم صوفی صاحب دے حلقے دے اندر برکت اور وسعت عطا فرمائیں اور شرف قبولیت عطا فرمائیں یا اللہ سونے یار دی خیر یار دے یاران دی خیر وصلی اللہ تعالی علی خیر خلقہی و نور عرشہی و زینت فرشہی محمد و آلہ و صحابہی اجمعین برحمتی کا یا ارحم الراحمین ہاں اللہ جس دوست نے بھی حضرت سادہ مرید ہونا ہے اپنے گناہوں تو توبہ کرنی ہے صرف او دوست حضور دے قریب آ جو باقی دوست درمیان دے رسہ چھوڑ